شہر بختیاری غلط شہر بختیاری مڑ مڑ آونا مشوخہ کھوڑا کھڑے ہوئے میں جو کہنا شہر بختیاری آدھے والا نہیں آؤں میں کہ نہیں گھسے نہ ہو شہر بختیاری تساں کیوں نفس سے بیٹھے ہو یار بسم اللہ سبحان اللہ اگر انہاں دے پتر دی شادی ہویا میں رستے لگا ونجا حسنین دے نانے دی شادی ہے اے جی محفل جو رسنا نہیں چاہیے جاگ دے بیٹھے ہو تو تازے تھی تے والا مت نانا سا نہیں رس سکتے نہیں سے نہیں وہی نہیں رستے سارے اپنے میرے کوئی مدنی یار دا حال دے بس دو ہنجو میں کو دیو چاہتے گھر ونجو جیڑے ہیں نا وی آئی پی او سارے لگے گئے ہیں تے جیڑے میری طرح سادے بندے نا حضور دے نوکرو بیٹھے ملک صاحب سارے نال انجی ہوندی ہے کوئی مدنی یار دا حال دے تو اڈا کرانٹ موقع سبحان کی میں بیٹھے ہو بڑے دوروں آئے ہو کوئی مدنی یار دا حال دے حسنین دے نانے دا حال دے حال دے لکھ جان ہوئے تو میں کھول دیواں میرے درد فراق دے حال سنے ایک گال مکے بئی چول دیواں میرے حال دے عربی چابال کرو یا رسول اللہ میرے حال دے سونا چابال کرو میں درد دے دفتر کھول دیواں سینے درد ہزار وفا دے نہیں وزن کرن دے جو تولنے وہاں نہیں وزن کرن دے جو تولنے وہاں نہیں وزن کرن دے جو تولنے وہاں سونا عرض میری دل پائی کدیاں میں کملی دے گھر کدیاں میں کملی دے گھر اور ویلا جو ہے گجر صاحب اور ویلا ہی ہے سونا عرض میری دل بھر میں کدیاں کملی دے گھر کدیاں کملی دے گھر سونا عرض میری دل بھر کدیا کملی دے گھر تھوڑا ارادہ کوئی نہیں کدیا کملی دے گھر دل لے گئے
نہ کول رکھ دئی نہ موڑ دے دئی مثل عشق والی پڑے روز بیٹھا نہ قید دے دئی نہ چھوڑ دے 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 در تے سونیا دے دے در تے سید تڑپے لاش میری نہ کفن دے دئی نہ گور دے دئی علی حیدر چلے چھری تیرے عشق والی نہ چک لے دئی نہ زور لے دئی وہ لگ گئے درد ہزار میں تواڈی بولی اس کھڑا پڑھنا تے تسی اپنی بولی دی قدر کرنی ہے تمال میں کو بولیاں ڈھیر ہم دی ہیں لگ گئے درد اللہ کالی لانگ ساگے اپنی بولی ہے لگ گئے درد ہزار یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ سونیا لگ گئے درد ہزار کیویں رو رو عمر گزارا ہن لو تتڑی دیا سارا نہ روندی جاواں مروے کدی آ کملی دے گھر وے کدی آ کملی دے گھر وے نہ روندی جاواں مروے وے مایا نہ روندی جاواں مروے کدی آ کملی دے کھڑے ہر ویلے مصروف ہنین وی چھاول وچ بس پوسو اجنے لوگیا سا دو چار قدم تیرے چاول وچ تر تر دے زفر بھی کوہا سے ساڈا مل لگ گئے تیرے آون وچ او تینوں میں یا قسم حسین میرے واری سبحان اللہ نہیں آدھے بسم اللہ او تینوں میں یا قسمی حسین تینوں میں یا قسمی حسین تیری دید نو ترسن نینے تیری دید نو ترسن نینے نینا دے کاسے ہر وے کدی آ کملی دے ہر وے کدی آ کملی دے گھر